حضرت مولا علی شیر خدا سرکار حیدر کرار نے ادوں تک دوسری شادی نہیں کی تھی جدوں تک حضرت سیدتنا فاطمہ الزہرا ظاہری طور تے زندہ رہیاں۔ جدوں آپ دا وصال ہو گیا مدت مدید عرصہ دراز تو بعد ایک دہاڑے اپنے بھائی عقیل ابن ابی طالب دے کول بیٹھے نے، رو کے کہندے نے بھائی جان میں فاطمہ دے گزر جان تو بعد میں حسنین ماں دا بھی پیار دیتا، باپ دا بھی پیار دیتا، میں اپنی بیٹی جناب زینب نو اپنی شہزادی ام کلثوم نو باپ ہون دے نال نال ماں بن کے پرورش کی تھی، پر عورت عورت ہی ہوندی ہے، او گھر گھر نہیں ہوندا جس گھر وچ کسے خاتون دے قدم نہ لگ دے ہون۔ صدقے جاواں حضرت عقیل سمجھ گئے، کہندے نے بھائی علی تسی شادی نکاح کرنا چاہندے ہو؟ فرمایا ہاں تسی رشتہ لبو میرے واسطے، پر میری ایک چھوٹی جی شرط وے۔ بھائی حیدر کرار شرط کی یہ بیان کرو۔ حضرت علی شیر خدا اکھاں وچ اتھرو سجا کے رو کے کہندے نے ویرا عقیل میری شرط اے وے تسی میرے واسطے رشتہ لبو، پر اس خاندان دی کڑی دا جس خاندان دیاں عورتاں دے بچے بہادر ہندے نے، تاکہ میں چاہنا وا اس عورت دے وجود وچ مینوں ایک بہادر تے شجاع بیٹا ملے جڑا میرے مظلوم پتر حسین دا سہارا بن کے وکھاوے۔ حضرت عقیل نے غور و خوض کیتا، علی دا ہاتھ پکڑ کے متھا چوم کے کہندے نے اے بھائی علی میں سارے عرب دے انصاب دا واقف ہاں، میں علم الانصاب دا ایکسپرٹنس میرے کولے، ایک علم الانصاب دی مہارت میرے کولے، میں علم الانصاب دا ماہر ہاں، عرب دے سارے نسباں تو حسباں تو میں چنگی طرح واقف ہاں۔ جہو جی لڑکی نال تسی شادی کرنا چاہندے ہو، میرا علم کہندے قبیلہ بنو کلاب دا ایک سردار بندہ ہے، وڈے گھر والا جدا نام حزام بن خالد، او دی ایک بیٹی ہے، بڑی سگھڑے بڑے رشتے آئے نے، بڑے لوگ انہوں اپنی نو بنانا چاہندے نے، اگر تسی آکھو تے میں گل کراں۔ اکھاں وچ چمک لے کے کچھ یاد کر کے عقیل مسکرا کے کہندے نے اے پیارے علی ابن ابی طالب حسن اتفاق تے اے وے کوئی اس دھی رانی دا نام ہی فاطمہ ہی ہے۔ غازی عباس دی ماں دا نام سن کے بولو۔ فرمایا بھائی جان علی اس دھی رانی دا نام ہی فاطمہ ہے، فاطمہ کلابیہ بنت حزام دا رشتہ میں لے کے جاواں، تہاڈا رشتہ انہاں ول ہے۔ اگر تسی آکھو مولا علی نے اس بات وچ سر ہلا دیتا۔ جناب حضرت عقیل نے گھوڑا منگوایا، سر تے خاندانی امامہ پگڑی رکھی، اپنا سفر شروع کر دیتا خاندان بنو کلاب، قبیلہ بنو کلاب ول۔ جدوں کو پہنچے قبیلے دے اندر ادھروں حزام بن خالد اپنے گھر دی چار دیواری دے اندر چوہدی دے وچ کھلو کے پیا ویکھ دے، جدوں اپنے گھر دے قریب گھڑ سوار نو ویکھیا کہندے نے اللہ خیر کرے لگدا ہے کوئی پرونا آ گیا ہے۔ او جدوں قریب آیا پرونا ویکھ کے کہندے نے سبحان اللہ عبد المطلب دا پوترا ساڈا پرونا بنیا۔ اونچی آواز سے یار، شاہ پتہا دا سردار عرب دا پرونا، کعبے دے اپنے وقت دے کنجی بردار دا پرونا، ساڈا پرونا بنیا زہے نصیب، ساڈیاں قسمتاں ساڈے مقدر۔ باہر نکل کے واگاں پھڑ کے سہارا دے کے عبد المطلب دے چن نو ابو طالب دے بیٹے نو نیچے اتاریا، ہاتھ پکڑ کے چوم کے کہندے نے مرحبا اہلم و سہلا، صد بار خوش آمدید، لیکن کشٹ اٹھایا اے سردار عرب دے اچنا، میرے ول کسے بندے دے ہاتھ پیغام بھیج دا، میں عرب دے سادات دا نوکراں، جدی پشتی نوکراں، میں تاڑے داد کیاں نانکیاں دا نوکراں، منو پیغام بھیج دے، میں سر دے بل چلدا ہویا زیارت لی حاضر ہو جاندا۔ سونیا تکلیف کیتی اگوں عقیل ابن ابی طالب عبد المطلب دا پوترا، ہائے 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 اوے مکے دے چودھریاں دا چودھری، اگوں ہس کے کہندا ہے ٹھہر جا پوری گل تے سن لے حزام بن خالد، جس کام لئی اسی آئے نے نا، جس کام لئی میں آیا ہاں، اس کام لئی بندیاں نو گھر نہیں بلائی دا، سوالی بن کے بوئے تے جائی رہے۔
حزام بن خالد ہاتھ چوم کے کہندا ہے اللہ معاف کرے ابو طالب دا چن عبد المطلب دا پوترا کسے بوے دی دہلیز تے سوالی بن کے جائے اللہ دی پناہ اتے تہاڈی ذرہ نوازی ہے یہ ساڈی خوش نصیبی تے بلند بختی تے سبز قسمتی ہے کہ تسی یہ جملے بول کے ساڈا مان ودھا رہے ہو حضور دسو کیوں آئے ہو فرمایا جس کم لی آیا وہاں اس کم لی سوالی بن کے جائی دے تے میں اچھے طریقے نل تیرے نل گل کرنا گھر چ بیٹھ کے جناب حزام دوڑے اپنی بیوی نو آکھیا نواں تکیہ کڈ لے نواں بستر کڈ لے نویں منجے اتے نواں بستر لگا کے نواں تکیہ رکھ دے ابو طالب دا چن ساڈا مہمان بنے آئے جناب ابو طالب دے چن دے سامنے کھان پین دیاں اشیاء رکھ دیتیاں گئیاں کھانا شروع کیتا گیا کہندہ ہاتھ چم کے حضور ہن اپنے آن دا مقصد غرض و غایت مدعا بیان فرماؤ آپ نے فرمایا اے حزام بن خالد عزتاں والا بندہ ہیں میری گل نو جلدی سمجھ جائیں گا تینوں پتہ ہے کہ میرا ایک بھرا ہے جدا نام علی حیدر کرار ہے اگوں حزام ہس کے کہندہ بابے اگلی گل کرو تو آڈے پر علی نو کون نہیں جاندہ نعرہ حیدری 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 تواڈے ویر علی نو کون نہیں جاندہ اگلی بات کرو علی تے ہوئی ہے نا او جدے بارے وچ ساڈے نبی نے جدا سی کلمہ پڑھیا سرکار فرما گئے نے لحمہ لحمی علی دا گوشت میرا گوشت ہے جسمہ جسمی علی دا جسم میرا جسم ہے مقدی گل مقالب دمہ دمی علی دا خون میرا خون ہے امہ امی علی دی ماں میں مصطفیٰ دی ماں ہے حضرت عقیل ہس کے کہندے نے ٹھیک پہنچ نہیں آئے تو ہاں میرا اوہی ویر علی ابن ابی طالب صدقے جاما کروڑا جانا ہوں ایک ایک کر کے اپنے دادے علی دے قدمہ تموار دیواں فرمایا ہاں میرا اوہی ویر علی ابن ابی طالب تسی جان دے ہو او نبی پاک دے دماد نے پر سیدہ فاطمہ الزہرا دنیا تو وصال کر گئیاں پردہ فرما گئیاں اونا دے بیٹے حسنین کریمین طیبین طاہرین نورین منیرین قمرین شمسین سراجین امامین ہمامین شہیدین جلیلین عظیمین جمیلین شکیلین سبیحین ملیحین بلکہ جانے سید ثقلین ان دوواں شہزادیاں دی ماں چلی گئی حضرت زینب تے ام کلثوم دی ماں چلی گئی انہ بین ماں دے چاراں بچیاں واسطے سانو کوئی ایسی عورت چاہی دیئے جڑی ماں بن کے انہ دی پرورش دا ذمہ تے بیڑا اٹھا لوے حضرت جناب حزام نے اپنے کلیجے تے ہاتھ رکھیا خوشی دے اتھرو اکھاں وچا گئے کہندے نے میری تھی تواڈے کر دی بہو بنے میرے واسطے اس تو بڑا آنر تے اعزاز تے عزت افضائی کی ہو سکتی ہے پر اے ابو طالب دے چاند منو موقع دے وہ میں اپنی بیٹی نل مشورہ کر لوا کیونکہ ساڑے کریم نبی دا فرمانے اپنی تیاں نو پوچھ کے انہاں دے نکاح کر بالغ بچیاں دے نکاح انجتے نہیں نہ کرنے چاہی دے میں اپنی بختاں والی بیٹی نو پوچھ لوا آپ نے فرمایا ہاں پوچھ لے غازی عباس دی ماں دا کردار سنی ذرا عزتاں والیاں تیاں کنج دا کریکٹر پلے کر دیاں نے باپ کے سامنے حضرت حزام اندر گئے بیٹی فاطمہ کے لابیاں نو سینے لایا متھا چمیاں دوپٹہ درست کر کے فرمایا تیرانیے جس گھر وچ بیری ہووے وٹے آندے نے جس گھر دیاں بیٹیاں جوان ہون رشتے آن لگ پیندے نے تیرانیے کچے خاندان دے سونے نوجوان دا رشتہ آیا ہے اگر تیری اجازت ہووے میں ہاں کر دیواں تیے کیونکہ پیغمبراں تے نبیاں تے مرسلاں ولیاں صحابہ نے بھی اپنیاں تیاں نو صدا گھر نہیں بٹھا کے رکھیا تیاں تے پراؤنیاں تے مہمان ہوندیاں نے مقدراں والے ماپے ہوندے نے جڑے اپنے موڈیاں تے ڈولی وچ بٹھا کے اپنیاں تیاں رانیاں نو دلہن بنا کے سسرال والیاں دے حوالے کر دینے تیرانیے ہن اے ویلا آ گیا ہے جدائی دا سپ ڈنگ مارن والا ہے لیکن تیے عزتاں
والے بندے انج ہی اپنیاں تیاں نو ٹور دیندے نے پیا گھر ول بابولا جویں تہاڈی مرضی تہاڈی بیٹی کنا تک راضی ہے فرمایا تی رانی اللہ تینوں جزا دے تینوں تیرے گھر چ سکھی رکھے لیکن تو پوچھیں گی نہیں کہ تیرا لاڑا بن کے کون ساڈے بوئے تے آئے گا حضرت فاطمہ کہندیاں نے بابولا عزتاں والیاں تیاں مر جاندیاں نے اپنے باپ دی پگ نو داغ نہیں لگن دیندیاں میریاں رگاں وچ تہاڈا خون ہے تے میرا ایمان ہے باپ اپنیاں تیاں رانیاں واسطے کدی بھی غلط تے منفی فیصلے نہیں کردے انہاں دا ہر قدم مثبت ہوندا ہے ہاں اگر انہاں دے شوہر تے سسرال غلط نکل آوڑ اے انہاں دے نصیب ہوندے نے باپ ہمیشہ اپنیاں تیاں واسطے اچھے اقدام کردا ہے باپ اپنے جگر دے ٹکڑیاں واسطے مثبت سوچدا ہے تیرانیاں پھر تو پوچھیں گی نہیں کہ تیرا شوہر کون ہے ابا جی میں نہیں پوچھاں گی جو تسی کر دیتا بہتر کر دیتا فرمایا تی یہ پھر سنتے لے میری گل میرا فرض ہے تینوں دساں تیرے واسطے علی ابن ابی طالب داماد مصطفیٰ حسنین دے بابا دا رشتہ آیا ہے جدوں اتنی گل سنی ہویا عباس علمدار دی ماں دا کردار سن ہاتھ چم کے چکرا کے ڈگن تو پہلے باپ دے بازو دا سہارا لے کے کہندیاں نے بابولا خواب نہیں جلدی سچے ہوندے نے کدی سوچیا بھی نہیں سی دعاواں انج بھی قبول ہوندیاں نے کدی سوچیا بھی نہیں سی پتر کی مطلب عرض کیتا بابولا بچپن تو ہن تک ایک کوئی دعا کر دی رہیاں ربا میں مصطفیٰ دی تھی فاطمہ دی کنیز ہومہا سارے نہیں بولے فاطمہ پاک دے غلام بن کے بولو عباس علمدار دے گداگر بن کے بولو عرض کیتا بابولا بچپن تو لگ کے ہن تک ایکو ہی دعا کیتی تے بار بار کیتی لگاتار کیتی ہزار بار کیتی ربا کاش کدرے میں بی بی فاطمہ زہرا دی کنیز ہوندی جدوں انہاں دا وصال ہو گیا میں سوچیا میری یہ خواہش قبول نہیں ہونی میں سوچیا سی کاش میں انہاں ہتھاں نال حسن تے حسین دے کپڑے دھوواں کاش میں انہاں ہتھاں نال ام کلثوم تے زینب دے کپڑے دھوواں کاش میں انہاں ہتھاں دے نال حسین تے حسن دے بیڑے وچ جھاڑو دیواں کاش نہ ہتھاں دے نال زینب دی جتی صاف کراں ام کلثوم دی پاپوش نو صفائی کر کے انہاں دے پیراں وچ پہناواں بابولا کتھے میں نکرانی بنن دیاں گلاں پہ سوچ دی سا دعاواں پہ کر دی سا او کتھے مینوں حسنین دی ماں بنا کے مینوں ابو طالب دی بہو بنا کے لے کے جایا جا رہا ہے بابولا میں اپنی بلند بختی تے خوش نصیبی سمجھنی ہے میرے والو ہاں جے ہزار واری ہاں جے بابولا انکار دی گنجائش ہے ہی نہیں میں بسد شوق علی دے گھر جان واسطے تیار ہاں باپ نے متھا چمیا آ کے کہندے نے جناب عقیل شہزادی ہو جاؤ تیاری کرو میں بھی راضی تے میری تھی رانی بھی راضی ہے وقت مقررات غازی عباس علمدار دی امی جان جناب فاطمہ بنت حزام بنو کلاب دی اس شہزادی نو لین واسطے نکاح کر کے ووٹی بنا کے کھڑن واسطے آ گئے حضرت مولا علی شیر خدا اپنے پراواں نو نال لے کے آئے ووٹی بنا کے جناب فاطمہ کلابیہ بنت حزام نو نال لے گئے میرے ول ویکھیو ذرا او جدوں فاطمہ کلابیہ عباس علمدار دی بیٹے ماں جدوں پہنچی نہ اس دہلیز دے وہ جس دہلیز دے اندر امام حسن تے حسین زینب تے ام کلثوم پہ وسدے نے جا کے سر جھکا کے چوکھٹ نو دروازے دی دہلیز نو چوم لیا چوم کے کہندیاں نے اے خوش نصیب دروازے دی دہلیز او جڑی دیہڑی وچ کئی واری آمنہ دے لال دی شہزادی دے قدماں نو چوم دی رہی ہوے گی
شہزادے حسن دا متھا چومیا حسین دے ہاتھ چومے بی بی حضرت سیدہ زینب تے ام کلثوم دی دستبوسی کر کے غازی عباس دی ماں سنا رہی کون ہے ام البنین حضرت جناب فاطمہ بنت حزام رو کے کہندیاں نے اے شہزادیو تے شہزادیو میں بنو کلاب دی دھیاں تسی سیدہ دے بیٹے بیٹیاں تسی بطول دے جگر دے ٹکڑے منو بے شک اپنی ماں نہ سمجھنا پر نکرانی سمجھ کے قبول کر لینا اگرچہ تڑی ماں بن کے لے آندی گئیاں تڑے باپ دی ووٹی بن کے لے آندی گئیاں ووٹی بنا کے لے آندہ گیا ہے پر منو بے شک ماں نہ سمجھے اپنی ماں دی کنیز سمجھ کے اپنے بابا دی نکرانی سمجھ کے قبول کر لیا خدا دا واسطہ جے میں تنو شکایت دا موقع نہیں دے مانگی ایتھے بھی منو نکرانی سمجھ لیا قیامت دے دن جدوں اپنے نانے دے حضور کوثر دے جام پر پر کے اپنے نانے دے امتیاں نو پلایا کرو گے نا اوتھے بھی منو اپنے باپ دی کنیز سمجھ کے پلا دینا صدقے جاما او جے ماما اے ہو جیاں ہون پھر پتر بھی عباس علمدار ورگے جم دینے حضرت فاطمہ کلابیہ دی کنیت ام البنین یعنی بیٹیاں دی ماں ایک روایت دے وے انہاں دے ماں باپ نے کنیت دیتی تاکہ ساڑی بیٹی نو اللہ پاک بیٹے عطا فرمائے دوسری روایت دے وے جدوں حضرت علی دے گھر وچ آئیاں نا تے ہیٹھ تے اللہ پاک نے 4 بیٹے دیتے پتر مسکرا کے کہنے کتنے بیٹے ایک دا نام جعفر ابن علی دوسرے دا نام عثمان ابن علی عثمان تیسرے دا نام عثمان دے نام تے ایک موتی دے دے ماں اے علی اپنے بیٹے دا نام عثمان رکھ رہا ہے جنہاں نال نفرت ہوئے بندے اونا دے ناماں تے اپنے تیاں پتران دے نام آصف صاحب نہیں رکھ دے اوہ مولا علی نے اپنے پتر دا نام ابو بکر بھی رکھیا عمر بھی رکھیا عثمان بھی رکھیا تے دسیا اوہ ساڑھے آئیڈیل ابو بکر صدیق نے عمر فاروق نے عثمان غنی نے صدقے جامع حضرت جناب عباس علمدار پیدا ہوئے 26 ہجری منگل دا دن تے تاریخ 4 شعبان المعظم مولا علی شیر خدا دی اس بیوی نتا ام البنین کیا جان لگ پہ یعنی بیٹیاں دی ماں اے تو تھے قبلہ اللہ پاک نے 4 بیٹے دیتے ہون میں نو پٹری تے چڑھا دیتا جے بنڈل آف تھینکس ہون گلہ سنیا اور عمران پتر کلیجے تے ہاتھ رکھی میں عباس علمدار دا تعارف کروان لگا مولا علی شیر خدا دے ہتھاں تے شہزادہ آیا نلے چک دینے نلے چم دینے نلے پیار کر دینے کان وچ اذان مولا علی نے بابا جی آپ پڑھی تے نامہ وچوں چون کے حافظ صاحب رکھیا عباس دا معنی ہندہ شیر اے نام آپ نے اپنے ابا جی دیتے اپنے نام دے ہم معنی کر کے رکھیا آپ دے والد دا نام ہے نا اسد دا معنی شیر مولا علی دا اپنا نام ہے حیدر دا معنی شیر اور اپنے بیٹے دا نام رکھیا عباس دا معنی شیر بندیاں نو ہجے بھی نہیں پتہ لگا اوے سنی چلے ہو مصطفیٰ دے ہو چلے ہو کتھے بہ کے تقریر سنن آ جاتے ہو اوے عباس دا معنی بھی شیر حیدر دا معنی بھی شیر اسد دا معنی بھی شیر گولڑوی صاحب اللہ تہاڈے ہاتھ چوں رزق حلال کدی نہ ختم ہون دے وے اوے شیر داتے دا شیر پوترا شیر باپ دا شیر بیٹا مرحبا اور پتر کو گال سمجھ وچ آ رہی ہے خرم قادری گال ساری سمجھ وچ آ گئی ہے اگلی گال سنیو نام رکھیا عباس تے کنیت ابو الفضل یعنی فضیلت والا ایک آپ دی کنیت ابو القربہ مشکیزے والا کیوں کیا جاندہ ہے یہ تسی جان بھی گئے ہو تو کچھ جان جاؤ گے میری تقریر دے آخری حصے وچ آپ دے القاب وچوں بہت سارے لقب نے تے انہاں وچوں چنیدہ لقب میں لے کے آیا آپ دا ایک لقب العبد الصالح اللہ دا نیک بندہ
علی دا پتر ہوئے تے پھر اللہ دا نیک بندہ نہ ہوئے. آپ دا ایک لقب ہے الصالح نیک, آپ دا ایک لقب ہے الشہید اللہ دے رستے چ شہید ہونے والا, آپ دا لقب باب الحوائج بھی ہے, آپ دا لقب کمرے بنی ہاشم میں ہے, بنو ہاشم دا چان, اور باہر دے بندے بھی منہ میرے موڑ کے بولو سبحان اللہ. اور بچہ میرا مرید بیٹھے ہو ماسٹر صاحب دیا پترا پتر ہاتھ چوک کے بول غازی عباس دا نام سن کے سبحان اللہ. صدقے جاواں اے سارے آپ دے لقب نے. بہت شکریہ تانوں میں الرٹ کرنے واسطے تہاڈا نام لے آئے تاکہ اکھاں چ اکھاں پاؤ. میں تانوں پتر کربلا لے کے جانا چاہنا. غازی عباس علمدار دی عظمت و شان ہر ایرا غیرہ نہیں سمجھ سکدا. صدقے جاواں مصطفیٰ دے گھر والیاں تے حضور دے صحابہ دا ادب سینے وچ ہوے پھر عباس بخوبی سمجھ وچ آئے گا. صدقے جاواں حضرت عباس علمدار دا ایک لقب کمرے بنی ہاشم, ایک لقب سرکار وفا, علمدار وفا, شہنشاہ وفا. ادوں تک باب وفا کتاب وفا مکمل ہی نہیں ہوندی جدوں تک حضرت عباس علمدار دا نامی نامی اسم گرامی اس کتاب دے اس چپٹر وچ درج نہ کر دیتا جاوے. تائیں تے پھر میں لکھیے تو شہنشاہ وفا ہے اے علمدار حسین اور فخر کربلا ہے اے علمدار تو شہنشاہ وفا ہے اے علمدار اور تو قرار قلب و روح فاطمہ بنت حزام کہ تو قرار قلب و روح فاطمہ بنت حزام تو قرار قلب و روح فاطمہ بنت حزام. اچھا میں یہ مصرع دوبارہ پڑھنا چاہنا. قادری صاحب میں تلا گنگ جا کے تقریر کرنی جے ایہو دیا نعرہ لانا جے میں ایک سیکنڈ واسطے اداس تے پریشان نہ ہوما. رستے چ تمالا پاندا تے جھومدا جاواں کھلو کے تسی کھلونا کلیاں تے انج دا نعرہ لانا ہے. اس مسجد دا یادگار نعرہ بن جائے. پہلے مصریاں تے غور کرنا کہ تو قرار قلب روح فاطمہ بنت حزام تو قرار قلب روح فاطمہ بنت حزام اور جان مرتضیٰ ہے اے علمدار. کیا بات ہے. اللہ تانوں ہمیشہ اچائی رکھے, سچا تے سچائی رکھے. مل کے کہنے اور جان مرتضیٰ ہے اے علمدار حسین اور جان مرتضیٰ ہے اے. شکریہ میرے دوستو. حضرت عباس علمدار نل مولا حیدر کرار دا پیار انوکھا تے نرالا کیونکہ حسین شہزادے دا مددگار جو منگیا اللہ دے کولو. صدقے جاواں پیار بھی کر دینے تے اپنیاں عادتاں اپنیاں خصلتاں انہاں دی سیرت تے انہاں دے کردار دا حصہ بھی بنان دی کوشش کر دینے. صدقے جاواں مولا علی شیر خدا دا قول مبارک ہے. آپ نے فرمایا لوگو او بچے ماں دا دودھ پیندے نے نا تے کسے چیز دی عقل تے سمجھ نہیں ہوندی. اور میرے پتر عباس دی شان اے جے اے اپنی ماں دے دودھ دے نال نال علم دے خزانے میں پی گیا ہے.
اچھی آواز سے یار یہ اپنی ماں دے شیر دے نال ماں دے دودھ دے نال شیر مادر دے نال علم دے خزانے بھی پی گیا قبلہ کیوں نہ ہوئے وہ علی شیر خدا دا جو پتر ہے مصطفیٰ کریم نے جنہ دے بارے فرمایا آنا مدینۃ العلم وعلی جنبابہا میں علم کا شہر ہوں علی اس کا دروازہ ہے اے باب شہر علم دا دروازہ ہوئے کہ پھر دودھ دے نال کیوں نہ قبلہ خزانہ علم پی جاوے اور آپ دے علم دی داستان بیٹھے بہت شکریہ سعد اللہ تیرے ہتھاں نو سلامت رکھے نبی دے پیارے صحابی دے نام تے تیرے ماپیاں نے تیرا نام سعد رکھے ہے سن سرکار کائنات دے اہل بیت دے شہزادے دا قصہ صدقے جامع غازی عباس علمدار نو چولی چ بٹھا کے ایک دہاڑے مولا حیدر کرار نے فرمایا اے پتر آپا نہ ہن گنتی نہ شروع کریے تینو گنتی سکھانی شروع کریے بابا حکم آوے فرمایا بیٹے کیا ایک گفتگو عربی وچ سی میں پنجابی چ ڈب کر رہا فرمایا بیٹے کیا ایک بابا ایک فرمایا پھر کیا ایک بابا ایک فرمایا پتر پھر کیا ایک بابا ایک فرمایا بیٹے ہون کہہ دو اگوں غازی عباس چوپ فرمایا پتر میں کہنا کہہ دو عباس چوپ فرمایا شہزادیہ ایک کافی آئی دو کیوں نہیں کہندا اگوں غازی عباس گلے چپاما پا کے اپنے بابا دے مسکرا کے کہندے نے تو آڈے کو لو قرآن دی آیت سنیے قل ہو واللہ احد اے مصطفیٰ کہہ دیو اللہ ایک بابا کہ زبان اللہ نو ایک کے آئے ایک کہہ کے اسے زبان نال ہن دو کہہ دیا شرم جی آندی ہے اسے واسطے میں ترجمہ کیتے تے لکھی ہے کہ کیوں نہ ہو سینے میں تیرے علم کے دریا رواں کیوں نہ ہو سینے میں تیرے علم کے دریا رواں کہ کیوں نہ ہو سینے میں تیرے علم کے دریا رواں تجھ کو ہے در کی دعا ہے اے علمدار حسین تو شہنشاہ وفا ہے اے علمدار حسین اور فخر کربلا ہے اے علمدار مولا علی شیر خدا نے ہر ویلے شہزادے نو اٹھانا بڑا پیار کرنا ایک دہاڑے علی شیر خدا نے چولی وچ شہزادے عباس نو بٹھایا ہے سجا ہاتھ پھڑ کے ولایت والے ہونٹاں دے قریب کر کے بابا جی چم لیا پھر کھپا ہاتھ مولا علی نے اپنے ہونٹاں دے قریب کر کے لبہائے ولایت دے قریب کر کے چم لیا بی بی فاطمہ بنت حزام تڑپ کے شہزادے نو اپنی گود وچ لے کے کہندیاں نے پیارے علی شیر خدا لوکی اپنے بچیاں دے منہ چم دے نے تسی اپنے بچے دے بازو تے ہاتھ پہ چم دے جناب من سمجھ نہیں آئی لوکاں دیاں اولاداں اپنے ماپیاں دے ہاتھ چم دیاں نے تسی باپ ہو کے مصطفیٰ دی ساری امت تاڈے ہاتھ چم دیئے تسی اپنے بیٹے دے ہاتھ چم رہے ہو بچیاں دا احترام نہیں باپیاں دا احترام ہوندہ ہے ہاتھ تے احترامن چمی دینے شفقت دے نال محبت دے نال تے بچیاں دا منہ چمی دے رخ دوسی کری دیئے رخسار چمی دینے ہونٹ چمی دینے سر دے بوسے لئی دینے تسی اس شہزادے دے ہتھاں نو چم کے کی دسنا چاہ رہے ہو حضرت فاطمہ دے ہتھاں وچوں عباس علمدار دا ننا جیا وجود اپنی جھولی وچ دوبارہ اٹھا کے علی نے عباس دے ہاتھ چم کے دوبارہ فرمایا فاطمہ انہ ہتھاں نو میں بھی نہیں پیا چمدا لوکاں دے سر اسلام دے کم آئے نے میرے اس شہزادے دے دوویں بازو اسلام دے کم آن گے
میرے اس شہزادے بیٹے دے دوویں بازو میرے پتر حسین واسطے صدقے ہون گے دین اسلام اور شریعت مصطفیٰ واسطے اللہ دے رستے وچ شہید کیتے جان گے صدقے جاواں پھر مولا علی شیر خدا دی شہادت دا سانحہ ہویا آپ بستر شہادت نے شہادت دا رتبہ پان والے نے آپ اپنی اولاد نو بیویاں نو اپنی بہو بیٹیاں نو وصیتاں تے نصیحتاں پہ کر دینے زیشان اللہ تیرے ہتھاں نو سلامت رکھے اوہ نہ ہتھاں واسطے اے ہاتھ اٹھائے نہیں او جڑے ہاتھ مصطفیٰ دے اہل بیت واسطے پانی لین واسطے اوہ عباس علمدار دے کٹے گئے صدقے جاواں نہ ہتھاں نو بھی سلام او نہ ہتھاں واسطے اٹھائے ہوئے نہ ہتھاں نو بھی سلام حضرت عباس علمدار دا مقام سنیو ذرا مولا علی نے اپنیاں بیٹیاں نو بہواں نو بیٹیاں نو اپنیاں بیویاں نو نصیحتاں تے وصیتاں کیتیاں امام حسن مجتبی نو اپنے بستر دے قریب بٹھا کے ساریاں تیاں تے سارے پتراں نو عباس علمدار دے علاوہ ساریاں دے ہاتھ پھڑ کے قبلہ امام حسن دے ہاتھ وچ دے کے فرمایا جی میں میری عزت کر دے سو اپنے اس بڑے ویر حسن دی عزت کرنی جے حسن جی میں اپنی ساری اولاد نال پیار کرنا وا میری پگ دا وارث تو ہے انہاں نو دھیاں پتر سمجھ کے جگر دے ٹکڑے سمجھ کے پیار کرنا ہی انہاں نو انجے محبت کرنی ہے جویں تیرے باپ علی نے کیتی ہے ابا جان میرا وعدہ رہا میں انہاں نو پہنا پرا نہیں میں انہاں نو جگر دے ٹکڑے سمجھ کے ہمیشہ شفقت تے پیار کراں گا غازی عباس پرے کھلو کے ہچکی بن کے رو رہے نے اکھاں چ شکایت بابا ساریاں دے ہاتھ امام حسن بھیا دے ہاتھ وچ پکڑائے جے میں کڈا غم نصیب میرا ہاتھ کسے دے ہاتھ وچ نہیں جے پھڑایا نبی پاک دے پیارے ویر علی نے مسکرا کے فرمایا عباس تم ہی اگے آ عباس اگے آئے فرمایا ہاتھ پھڑا عباس دا ہاتھ پھڑیا فرمایا حسین کتھے وے بابا حکم ہوئے فرمایا اپنا ہاتھ دے عباس دا ہاتھ حسین دے ہاتھ وچ دے کے فرمایا میری ساری اولاد حسن دے حوالے اے حسین تیرے سمیت میری سارے کنبے نو میں حسن دے حوالے پیا کرنا وا اے میرا عباس میرا پتر میرے جگر دا ٹکڑائی اے خدا دے حوالے خدا تو بعد شبیر تیرے حوالے دو میں پڑھاؤ ہمیشہ کٹھے رہو کیونکہ نگاہ ولایت نل میرا دادا علی پیا ویکھدا سی کربلا وچ نہ دوواں نے ایک دوسرے دا سہارا بڑھ کے وکھانا ہے فرمایا عباس کدی بھی ویلا آ جائے حسین تو جان وارن دا موقع بن جائے او چو چرا نہ کری دریغ تے گریز نہ کری بابا میں تواڈے حکم نو ہمیشہ یاد رکھاں گا مولا علی دا وصال ہو گیا شہادت ہو گئی صدقے جاواں 14 سال عباس علمدار نے امام حسین دے نال گزارے حضرت عباس علمدار نو تیر چلانا کدی امام حسن نے سکھایا کدی امام حسین نے سکھایا صدقے جاواں کدی بابا علی شیر خدا نے تلوار چلانی سکھائی اس شیر دا شیر بیٹا شیر دادے دا شیر پوترا جدو کربلا دے میدان وچ 10 محرم الحرام سن 61 ہجری چلاندی ہوئی توپ وچ جدوں حضرت عباس علمدار دے کناں وچ معصوم کربلا علی اصغر دے ہونٹاں چوں نکلی ہوئی چیخ دی آواز گئی تڑپ کے خیمے دا پردہ اٹھا کے اجازت لے کے اندر آئے فرمایا سکینہ چچا جان حکم ہوئے فرمایا میرے کناں وچ علی اصغر دے رون دی آواز آئی ہے تیرانیے میں تانوں کنی واری آکھیا ہے میرے کول اس شہزادے دیاں چیخاں ایدیاں دل دوز رون تے کرلان دیاں آوازاں میرے کول برداشت نہیں ہوندیاں چچا جان ویکھو نہ میرا شہزادہ ویر ہن وی نہ روے تے کدوں روے گا چچا جان 3 دن گزر گئے اے دے حلقوم وچ پانی دے چند گھٹ پانی دے چند قطرے بھی نہیں گئے ویکھو نہ جدوں اپنی سکی زبان دی
سکی نوک سکے ہونٹاں دے نال چمٹا کے بار کڑدا ہے میرے کلیجے تے نشتر چل جاندے نے میری روح چ چھریاں وجن لگ پیندیاں نے اے میرے چچا جان میں ایک گل کما منو گے بھتیجی یہ سو گلاں گئے عرض کیتا چچا جان مدینے دے منظر ہجے تک مینوں بھلے نہیں جدوں مدینہ شریف دے اندر میرے بابا حسین پانی منگدے سے کوئی اٹھ کے پلان واسطے نکلدا سی تسی کہندے سو بیٹھ جاوا میں اپنے آقا حسین نو سید شبیر نو میں پانی آپ پلاواں گا ہاں دھیرانی یاد ہے تو کی کہنا چاہنی ہے ہاتھ چوم کے سکینہ کہندی ہے چچا حضور انج کرا اس دن میرے ابا جان دے ساکی بنے سو آج میرے ویرے علی اصغر دے ساکی بن جا آج میرے ویر علی اصغر دے ساکی بن جاو ہن سمجھو قبلہ سقائے اہل بیت انہاں نو کیوں کیا جاندا ہے یا ابو القربہ انہاں نو کیوں کیا جاندا ہے غازی عباس نے جدوں اینی گل سنی دل پھٹ گیا کلیجہ کٹ گیا اکھاں وچوں دریائے فرات دی طرح ہنجواں دی نہر بہن لگ پئی رو کے علی اصغر دا متھا چومیا رخ بوسی کیتی سکینہ بی بی دے پیار نال سر تے ہاتھ پھیر کے متھا چوم کے فرمایا تیرا چاچا وعدہ کر دے کچھ کر کے آوے گا حضرت عباس علمدار نے مشکیزہ پکڑیا موڈے تے ڈوری پائی گھوڑے دی لگام پکڑی تے امام حسین دے سامنے آ کے کھلو گئے ہاتھ چوم کے کہندے نے سیدی مرشدی میرے ویر حسین مینوں ہن روکے ہولا میں نہر فرات تے جانا چاہنا وا یا تے پانی لے کے عباس یا تے سکینہ دے کول پہنچے گا یا پھر مصطفیٰ کریم دے حوضے کوثر تے پہنچے گا ساریاں شکایتاں تواڈے نانا جی نوں لاواں گا ویرے مینوں حکم دے وہ اجازت دے وہ امام حسین نے اپنے ویر نو کلیجے نہ لایا زلفاں چوم کے فرمایا عباس یاد ہی نہ او گلاں جڑیاں ابا علی شیر خدا چولی وچ بٹھا کے دس دے سن کہندے سن زندہ بھی کٹھے رہو دنیا تو بھی کٹھے جایا شہزادے آج تو چلا گیا میری کمر ٹوٹ جائے گی تے نالے میری قوم دا میرے لشکر دا علمدار تو ہے اس بارات دا اس شہیدان دی جنج دا جھنڈا تیرے ہاتھ وچ پکڑایا گیا ہے شہزادے عباس تو گیا میری سپاہ دی میرے فوج دے حوصلہ شکنی ہوے گی عرض کیتا بھیا جان میں برداشت نہیں کر سکدا سکینہ دا سامنا میں نہیں کر سکدا علی اصغر دی سکی زبان نو ویکھنا میرے بس چ نہیں رہا حضور مینوں اجازت دے امام حسین نے اجازت دیتی تو جملے سنی آخری باری کی بولے امام حسین نے سہارا دے کے جناب عباس نو کوڑے تے چڑھایا حضرت غازی عباس دا پتہ قد کڈا لمبا سی 34 سال عمر سی کربلا دے صحرا وچ اور جدوں کوڑے تے بہندے سن عربی نسل وڈے قد والے کوڑے تے آپ دیاں دوویں مبارک لتاں دوویں پیارے پیر دوویں مبارک پیر زمین تے کسٹن لگ پیندے سن اتنا بڑا قد علی دے لال نے علی دے دوجے لال نو سہارا دے کے آسرا دے کے کوڑے تے سوار کیتا تے جملہ بولیا وانڈ کریں اس شہزادے دی شان دے فرمایا یا اخل عباس ارکب بنفسی اے میرے ویر عباس صدقے جاواں چڑھ جا گھوڑے اتے تیرے تو میری جان صدقے قبلہ ہن توجہ چاہواں گا تیرے تو میری جان صدقے کون پیا کہندا ہے قمر صاحب اے کون پیا کہندا ہے اپنے گھر تک جھوم دے جاؤ گے جا کے اپنے بیوی بچیاں نوں گل سنانا اے کون پیا کہندا ہے حسین ابن علی پیا کہندا ہے صدقے جاواں کون پیا کہندا ہے مصطفیٰ دے موڈیاں تے کھیڈن والا پیا کہندا ہے کون پیا کہندا ہے بطول دا جگر پارا پیا کہندا ہے کون پیا کہندا ہے جن چولی چ بٹھا کے مصطفیٰ نے فرمایا سی بھی ابی انتا تیرے تو میرا باپ صدقے او جنوں مصطفیٰ نبیاں دا امام کہے تیرے تو میرا باپ صدقے انہوں حسین ابن علی کہندے نے تے جنوں حسین نواسے رسول آکھے تیرے تو میری جان صدقے انہوں عباس ابن علی کہندے نے
اپنے بھیا نو آخری سلام محبت عقیدت پیش کر کے گھوڑے نو ایڑی لگائی. حضرت عباس نے نہر فرات دا رخ کیتا تے میں نقشہ کھچیا. آج تک کہتا ہے ایک ایک ذرائے کرب و بلا, آج تک کہتا ہے ایک ایک ذرائے کرب و بلا, کہ آج تک کہتا ہے ایک ایک ذرائے کرب و بلا. یاد تیری ہے ادا ہے اے علمدار حسین. بولے نہیں سارے بندے, یاد تیری ہے ادا ہے حسین, تو شہنشاہ وفا ہے. سینے دا زور لا کے اے علم حسین اور فخر کربلا ہے. اے علم 4000 کوفی سپاہیاں دا یزیدیاں دا پہرا. حضرت جناب غازی عباس علمدار شمشیر برہنہ لہران دے ہوئے فوج اشکیا دے سامنے نہر فرات دے کنارے تے پہنچ گئے. قبلہ آپ نے فرمایا میں پانی لین واسطے آیا ہاں. بیٹے تسی کہندے ہو جی مسلمان سن, کلمہ پڑھن والے سن, پاویں لکھ دلیلاں دے وہ, میں تے انہاں نو انسان نہیں مندا, تو مسلمان دی گل پیا کرنا ہے. اور اگر مسلمان ہوندے ٹڈوں مسلمان ہوندے, اتو نہیں, اگر ٹڈوں مسلمان ہوندے وہ جدوں عباس نبی دا رشتہ دار علی دا بیٹا حسین دا ویر جدوں پانی لین واسطے گیا, جے مسلمان ہوندے انسان ہوندے وہ اس نہر دے بند توڑ کے کہندے عباس لے کھالا کڈ کے تینوں دینے آ, جتنا مرضی پانی پیو. میں نہیں گل کولوں کر کے جانا, میں سرکار دی حدیث پڑھن لگا وا. مسند ابی یعلا وچ حدیث مصطفیٰ موجود ہے. ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیرکم خیرکم لأہلی من بعدی او کما قال. میں تو اڈے کلوں ایک فیصلہ کروانا ہے, ذہن حاضر رکھیو. حدیث دا ترجمہ سنیو. سرکار فرماتے ہیں خیرکم, تو اڈے چو بہتر لوگ. خیرکم, پھر دوبارہ فرمایا تو اڈے چو بہتر, تو اڈے وچوں بہتر بندہ اوے لی اہلی من بعدی, یعنی تو اڈے چوں او بہتر ہے جڑا تو اڈے چوں میرے گھر والیاں واسطے میرے تو بعد بہتر ثابت ہوئے. پتر اے جڑے بندے بچے چھوٹے بیٹھے ہوئی سکولاں دے یونیورسٹیاں دے طلباء بیٹھے, وہ اسلام آباد دی ایک مسجد دا مولوی تقریر ریکارڈ کرا کے نیٹ پہ چڑھاندا ہے, کہندا ہے یزید کو کم از کم حضرت یزید رحمت اللہ علیہ کہنا چاہیے. تو میں کہنا پاویں علیہ السلام ہی کہہ لے, ساڈی جانے بلا تو کی کئی جانے کتھوں گلاں کڈ کڈ لئی آونا ہے. ایڈا تینوں یزید چنگا لگدا ہے تے جھولی اڈ کے ادھروں تو دعا کر کے اللہ میرا خاتمہ یزید نال کرے. وہ اسی تے اللہ دی قسم دم دم دعا کرنے ہیں قیامت دے دن امام حسین پیچھے کھلوتے ہوئیے, جنہاں نے ظلم دیاں انتہاواں کر دیتیاں, تو انہاں دا سپورٹر بن کے, انہاں دا ووٹر بن کے, انہاں دا وکیل بننا ہے. سانو جنیاں مرضی دلیلاں دے, اسی حسین دا دامن نہیں چھوڑنا, کیونکہ ساڈے تک سرکار دی گل پہنچ گئی ہے. حضور نے فرمایا تواڈے چوں بہتر ہوے جڑا تواڈے چوں میری آل میرے اہل بیت نال میرے تو بعد بہتر سلوک کرے. میں ہاتھ بن کے پوچھنا چاہنا, پڑھے لکھے بچے بیٹھے ہو, پترے دا مطلب تے پھر اس حدیث دا اے بنیا نا کہ جڑا میرے تو بعد میرے اہل بیت نال چنگا سلوک کرے تواڈے چوں چنگا ہوے, تے مطلب یہی بنیا نا پھر تواڈے چوں گندا ہوے جڑا میرے تو بعد میرے گھر والیاں نال برا سلوک کرے. اچھا یہ مطلب ہے تواڈی چپ دسدی ہے کہ مطلب یہ نہیں بنیا, یہ مطلب نہیں بنیا, یہ مطلب بنیا
سرکار فرماندے نے تواڈے چو چنگا ہووے جڑا میرے تو بعد میرے گھر والیاں نال صدقے واری جا کے اچھا سلوک کرے، مطلب کہ تواڈے چو گندا ہووے جڑا میرے تو بعد میرے چنگے گھر والیاں نال ماڑا سلوک کرے۔ حضرات چاہیے سی پانی دے خزانے دے دیندے، چاہیے سی بننے توڑ کے کہندے عباس تو آ گیا ہے، علی دا بیٹا ہے، مصطفیٰ دا رشتہ دار، جتنا مرضی پانی لے جا، مشکیزیں بھر کے لے جا۔ لیکن حضرات گرامی عمر بن سعد نے للکرا مار کے آکھیا اوہ یزیدیو 4000 دے 4000 الرٹ ہو جاؤ، تلواراں سیدھیاں کر لو، نیزیاں دیاں انیاں سیدھیاں کر لو، نشانے بن لو، تلواراں تے تیر تیر کمانہ چپا کے نشانے لے لو۔ عباس علی دا پتر کے ایک پانی دا قطرہ بھی نہ لے کے جائے، اگر پانی دے چند کھوٹ ایک کوئی مشکیزہ لے گیا نا حسین دے خیمیہ تک ساڑی خیر نہیں جو ہے گی، لہذا توجہ کریو ذرا، کہن لگا الرٹ ہو جاؤ۔ آپ نے فرمایا میں پانی لین آیا، عمر بن سعد دوروں ہس کے کہا لگا کہ اعلان کر کے کہندا ہے اگر ساری دنیا ساری زمین تے پانی پانی ہو جائے، قبضہ میرا عمر بن سعد دا ہوئے، میں پھر بھی تینوں ایک گھٹ پانی نہیں دینا تا وقت کہ یزید دی بیعت نہ کر لو۔ ایک کمینہ اگے ود کے تلوار لہرا کے کہندا ہے عباس واپس چلا جا، اسی تینوں پانی کھڑن نہیں دینا۔ علی دے پتر نے نعرہ مار کے آکھیا کمینیو تسی مینوں روک بھی نہیں سکنا، جب میرے رب دا حکم ہویا آپ بے غیر تو تسی مینوں روک بھی نہیں سکنا، جب میرے رب دی مرضی ہوئی کونے جڑا تواڈے چوں مینوں روک سکے۔ او لوگوں میں علی دا پتراں کدھر علی نو بھولتے نہیں نہ گئے، وہی علی جن سامنے بٹھا کے لجپال آمینہ دلال نے جنہ دا بظاہر تسی بھی کلمہ پڑھ دے ہو، او جیسے لیاندے ہوئے دین تے عمل کرن دے دعوے کر دے ہو، اسے مصطفیٰ نے فرمایا انت سیدن فی الدنیا و فی الآخرہ، اے علی تو ایتھے بھی سید ہیں اتھے بھی سید آمیں گا۔ فرمایا میں علی دلال ہوں۔ ایک کمینہ کہنے لگا تقریر نہ کر بوتیاں واپس چلا جا، آپ نے فرمایا واپس تے میں انج نہیں جانا، جے جاواں گا تے حسین دے موڑیاں تے جاواں گا۔ آپ نے تلوار لہرائی، حضرات گرامی کدی میمنہ تے حملہ، کدی میسرہ تے حملہ، کدی سجے پاسے دی فوج دے حوصلے توڑ رہے نے، کدی کھبے پاسے دے سپاہیاں دے حوصلیاں نو شکست دے رہے نے، تلوار لہراندیاں لہراندیاں لڑدیاں لڑدیاں علی دلال نہر فرات دا بننا ٹپ کے کنارے تے پہنچ گیا۔ نچلی جگہ جڑی نہر دے نال جتھے بیٹھ کے پانی پیتا جا سکتا ہے، عباس علمدار نے موڈے تو مشکیزہ اتاریا، پانی نہ لبا لب بھریا، ڈوری کھچ کے بند کیتا تے موڈے تے پایا، بسم اللہ پڑھ کے قبلہ بابا جی اینج کر کے ہاتھ دے چلو وچ پانی پایا، ہونٹاں دے قریب کیتا، بچپن دی ایک گل یاد آ گئی۔ ایک دہاڑے ابا حیدر کرار نے فرمایا سی اے عباس اگر زندگی وچ کدی ایسا موقع بن جاوے کہ تمہیں تریایا ہو میں تیرا ویر حسین بھی پیاسا ہوئے، او دو تک وعدہ دے پانی نہ پیویں جدو تک حسین دی تشنہ لبی، جدو تک حسین دی پیاس ختم نہ ہوئے۔ عباس نو گل چیتے آئی، چہرے تے زخمی مسکراہٹ آ گئی، تے نہر فرات دیاں منہ زور نہراں دے حوالے پانی دا چلو کر دیتا، ہاتھ دا چلو الٹ دیتا، اٹھ کے ٹرن لگے، گھوڑے تے نظر پئی، سوچی آئے بے زبان دا تے کوئی قصور نہیں، ساڑھے نال کئیاں دینا تو یہ بھی ترے آیا ہے، اونٹ دے اثر گھوڑے دی واگ کھچی قریب لے آندہ، سطح آپ دے قریب دے ہونٹ کے تے مخصوص عربیاں دی آواز کڈی کے پانی پی لے، گھوڑا پانی نہیں پیا پیندہ، قبلہ فرات دی نہر دیاں موجاں دے نال ہونٹ ٹکرا رہے نے، لیکن گھوڑا کوشش کر کے پانی نہیں پی رہا، وہ گویا حضرت غازی عباس علمدار نو علی دے چند نو حسین دے ویر نو بزبان حال کہہ رہے ہیں اے عباس میں اگرچہ چوپایا ماں، اگرچہ جانور ماں، پر انہا کوفے دے جانوراں تو پھر بھی چنگا ماں، عباس میں پانی کنج پی لما، علی اصغر پیاسا ہوئے تے میں پانی پی لما، سکینہ پیاسی ہوئے تے میں پانی پی لما، زینب پیاسی ہوئے تے میں پانی پی لما، ام غباب پیاسی ہوئے تے میں پانی پی لما، شاہر بانو پیاسی بیٹھی ہوئے تے میں
میں پانی پی لواں لجپال فاطمہ دا لال تریایا خشک ہونٹاں نال زبان ہونٹاں تے پھیردا حسین بیٹھا ہوئے میں پانی پی لواں عباس حد ہو گئی ہے میں بے زبان ضرور ہاں پر کوفی بدماشاں دی طرح بے حیات نہیں آنا آپ نے گھوڑے دی پیٹھ تھپ تپائی باغاں کھچیاں بسم اللہ پڑھ کے نعرہ تکبیر بلند کر کے سوار ہو کے باغاں کھچ کے پچھے نو رخ موڑیا نہر فرات دے کنارے تے کھجوراں دے ٹونڈ مونڈ درخت سن ایسی اسنا وچ انہاں نے انہاں بدبختاں تے شقی القلب یزیدیاں فوجیاں نے انہاں نے اس رقبے نو او کھجوراں دے درختاں والے حصے نو اپنی کمین گاہ بنا لیا سی پچھے چھپ گئے کیونکہ علی دے پتر دا سامنا کرن دی تے ہمت نہیں نا وہ 4000 دا لشکر علی دا لال کلہی سامنے وار کرن دی کسی دی پتر ہمت نہیں پئی وہ پتہ ہے نا فاتح خیبر دا ببر شیر پتر ہے پچھے چھپے ہوئے سن ایک چھپیا ہویا کمینہ کمین گاہ چو نکلیا وگاتا تلوار دوار کیتا علی دے لال دے سجے بازو تے وجہ بازو کٹ کے زمین کربلا تے ڈگ پیا حضرت عباس علمدار نے جلدی دنال نعرہ تکبیر مار کے حوصلہ کر کے اپنے کھبے ہاتھ وچ مشکیزے دی تنی پکڑ کے موڈے تے چڑھا لئی دوسرا کمینہ کمین گاہ وچوں باہر آیا شہزادے عباس علمدار ابن حیدر کرار دے کھبے موڈے تے وار کیتا بازو کٹ کے زمین بوس ہو گیا حضرت عباس دیاں ہمتاں پھر بھی نہیں ٹوٹیاں علی دے شاگرد بھی نے علی دے پتر بھی نے اپنے پاک دنداں وچ مشکیزے دی ڈوری پھسا لئی آسمان ول ویکھ کے کہندے نے اکھاں وچ اتھرو سجا کے کہندے نے ربا کوئی غم نہیں جویں تو راضی ہے علی دے لال بھی راضی نے مولا تیریاں حکمتاں تو ہی جاننا ہے مولا کوئی شکوہ نہیں تے کوئی شکایت نہیں ایک کمینہ کے ودیا حضرت عباس علمدار دے سینے دا نشانہ بنیا حضرات گرامی عباس علمدار نے بیکھیا خیام اہل بیت تے زبان حال نل کہندے نے اے کاش پانی دائے مشکیزہ میں لے کے پہنچ جاندہ سکینہ دے کول علی اصغر دے ہونٹ گلے ہو جاندے پر مولا جی میں تیری رضا نبی دے گھر والے بھی انجائی راضی نے ایک کمینے نے نشانہ بن کے مشکیزے وچ ماریا تیر مشکیزے وچ لگا مشکیزہ پھٹ گیا پانی بہ گیا حضرت عباس علمدار دے سینے دا نشانہ لے کے ایک بد وقت نے تیر سٹیا جناب عباس دے کلیجے وچ آ کے تیر لگا ہن تے ہاتھ بھی نہیں جنہ ہتھن علی دلال تیر کھچ کے سٹ سکے پھر تلواراں تے نیزیاں تے خنجراں تے بھالیاں دا می برس اٹھیا حضرت عباس علمدار زمین تے ڈگے تے منہ کر کے خیمے والنو کہندے نے یا اخی ارکب اخاکا اے میرے ویر حسین میری امداد نو اپنے ویرے دی اعانت نو پہنچو صدقے جاواں جدوں علی دلال تھلے ڈگیا امام حسین دے کنہ تک آواز آئی آپ نے گھوڑے نو ایڑی لگائی نانے دی دستار سر تے لہران دے ہوئے ہاتھ تلوار پھڑ کے لہران دے ہوئے پہنچ گئے غازی عباس علمدار دے کول گھوڑے تو تھلے اترے زمین کربلا دی ریت تے تپدی ہوئی ریت تے تھلے بیٹھ گئے حضرت عباس دا چہرہ انور چوم کے سر انور نو اپنی گود وچ رکھیا حضرت عباس کہندے نے ویرا میرے دوویں بازو نہیں رہے ورنہ میں نہ ہتھاں نال تیرے ہاتھ پھڑ کے چمدا اپنا ہاتھ میرے ہونٹاں دے کول کر دیو امام حسین نے کول کیتا غازی عباس نے امام حسین دی دست بوسی کیتی عرض کیتا ویرا میری آخری ایک خواہش ہے ویرا دس کیے عرض کیتا ویرا جدو میری سانساں دی ڈوری ٹوٹ جاوے منو خیام اہل بیت تک نہ لے کے جانا میری لاش اتھے پئی رہن دیڑا ویرا کیوں میں تینوں اپنے موڈے تے چک
کے کھڑا گا عرض کیتا سیدی و مرشدی اس واسطے میں بے شک جتنا مرضی حوصلے والا وا میں سکینہ دا سامنا نہیں کر سکدا میں علی اصغر دے سامنے نہیں جا سکدا میری دھی رانی سکینہ نو کہہ دینا تیرے چاچے نے بڑی کوشش کی تھی پر دھی رانی اللہ نو منظور انجی سی اپنے چچا نو ہو سکے تے معاف کر دوی تیرا چاچا پانی لے کے واپس نہیں مڑیا حضرات گرامی غازی عباس علمدار دیاں اکھاں بند ہون والیاں نے جامع شہادت نوش کرن والے نے مسکرا کے امام حسین دا ہاتھ چوم کے زخمی ہونٹاں تے مسکراہٹ سجا کے کہندے نے ویرے حسین تو انو ایک گل دساں فرمایا دس کہندے نے او ویکھو تہاڈی اماں فاطمہ آ گئیاں نے تے پتہ مینوں کی کہندیاں نے مینوں کہہ رہیاں نے پترا میں تیرے تے راضی ہاں جویں حسن میرا پتر ہے حسین میرا پتر ہے میں کہنی ہاں تو عباس بھی میرا پتر ہے اما فاطمہ پہیاں کہندیاں نے وے پتر عباس ابن علی اے کاش مینوں افسوس رہے گا میں تینوں اپنی گود وچوں جمیا ہوندا لیکن پھر بھی جویں تو حسنین کریمین میرے پتر نے جویں او تیرے ویر نے اسی طرح تو میرا بھی پتر ہے اسی واسطے میں ترجمہ کیتے کاش تجھ کو کوکھ سے اپنی میں دیتی خود جنم کاش تجھ کو کوکھ سے اپنی میں دیتی خود جنم کہ کاش تجھ کو کوکھ سے اپنی میں دیتی خود جنم قول بنت مصطفیٰ ہے اے علمدار حسین تو شہنشاہ وفا ہے حسین سینے دا زور لا کے اور فخر کربلا ہے اے علمدار حسین اور فخر کربلا ہے اے اور تو نے کربل میں یزیدی فوج کو سمجھا دیا اور بار والیاں نے بھی کہنا ہے کہ تو نے کربل میں یزیدی فوج کو سمجھا دیا تو نے کربل میں یزیدی فوج کو سمجھا دیا کیا فنا ہے کیا بقا ہے اللہ تواڈے ہتھاں نو سلامت رکھے کیا بات ہے تواڈی کیا فنا ہے کیا بقا ہے اے علمدار حسین تو شہید کربلا ہے اے حسین تو شہنشاہ وفا ہے زخمی ہونٹاں تے مسکراہٹ آ گئی سلام آخری پیش کیتا جان جان آفرین دے سپرد کر دیتی انا للہ و انا الیہ راجعون کروڑا جانا تو نثار جاواں غازی عباس علمدار سرکار قبلہ جنہ نے انہ تے ظلم کیتا اوتے گئے دوزخ وچ شہزادہ عباس کتھے گیا میں گل کولو نہیں کرن لگا کنز الامال وچوں حدیث پڑھن لگا اے جڑے ابو بکر عمر عثمان و علی دے منن والے
بیٹھے ہو تواڈے واسطے گل عرض کرن لگا صدقے جاواں کنز الامال فی سنن الاقوال والافعال سرکار کائنات نے ایک دیہاڑے مولا علی نو سامنے بٹھا کے فرمایا اے علی جدو قیامت دا دن ہوے گا نا تو اور تیری ساری اولاد تے شہزادے شہزادیاں چمکدار گھوڑیاں تے سوار ہو کے محشر وچ آؤ گے بہت شکریہ اگلی گل تے سبحان اللہ ڈبل آواز کر کے والیوم کھولیو ذرا اپنا صدقے جاواں مولا علی نو مخاطب کر کے سرکار سید ابرار احمد مختار کائنات کے تاجدار کہہ رہے ہیں اے علی تو تے تیرے سارے تیاں پتر گھوڑیاں تے چمکدار گھوڑیاں تے سوار ہو کے قیامت کے دن آؤ گے نا سارے اہل محشر تک کے سبحان اللہ کہہ رہے ہون گے تسی ساڈی میت وچ اپنی ساری اولاد نو چمکیلے گھوڑیاں اُتے بٹھا کے جنت دے بوئیاں چوں اندر داخل ہو جاؤ گے صدقے جاواں بہت شکریہ پھر جدوں اے لٹیا پٹیا قافلہ واپس آیا سی اوے ماواں عظیم ہون تے قبلہ پتر بھی عظیم ہوندے نے غازی عباس علمدار دی اما جان حضرت فاطمہ بنت حزام اے بنو کلاب دی شہزادی انہاں دے کول جدوں قافلہ آیا بوڑھی عورت صدقے جاواں امام حسین دی ماں اوے غازی عباس دی ماں مولا علی دی بیوی ایک بندہ اہل بیت دا فرد دوڑ کے اگے جا کے کہندے اماں جی بڑا ہی افسوس ہویا کربلا دے مارکے وچ تہاڈا بیٹا جعفر شہید ہو گیا حضرت جناب فاطمہ کلابیاں نے انج کر کے ہاتھ رکھیا متھے اتے فرمایا میرا پتر جعفر شہید ہو گیا ہے کوئی گل نہیں میں صبر کراں گی مینوں اے دس میرا حسین تے ٹھیک ٹھاک ہے نا او بندہ رو کے کہندے اماں جی تہاڈا بیٹا عثمان شہید ہو گیا فرمایا او تے ٹھیک ہے پر دس حسین ٹھیک ہے نا کہندے حضور مولا علی دے ہور بھی بیٹے شہید ہوئے او دے نال نال تہاڈے جگر دا ٹکڑا عبداللہ بن علی بھی وفات پا گیا شہید ہو گیا آپ نے فرمایا اے تے دس حسین ٹھیک ہے نا وہ کہندا ہے عباس بھی چلا گیا لے اما مسکراہٹ چہرے تے سجا کے کہندیاں نے ہاں ہاں او بڑیاں خوش نصیب ماواں ہوندیاں نے او جنہاں دے پتر نبی دے نواسیاں تو صدقے ہو جاندے